علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ سب خیریت نال ہون گے تے میں وی ٹھیک۔ تے اج جڑ گیا چاچو اقبال پنجابی ولاگ تہاڈے نال۔ تے اج دا ولاگ لازمی ضرور دیکھنا، بڑا مزہ آنے والا اے۔ اک تے لاہور دے وچ اج بارش ہو گئی اے، موسم بڑا پیارا ہو گیا۔ دوسرے نمبر تے کم ملیا وا سانوں اج ریپیئرنگ دا۔ ایہہ دیکھو بارش ہوئی اے، پانی اجے کھڑا، 10 وج گئے نیں۔ تے دوسرا سانوں اج ملیا اے کم اک کوٹھی دا ریپیئرنگ دا، اوہ کرن جا رہے آں۔ اوہ ہن میں چلاں ہارڈویئر تے، دکان تے، ہارڈویئر توں جا کے اوتھے دا ریپیئرنگ دا المونیم دا کم، یعنی کہ کھڑکیاں دا، اوہ لینا اے۔ اوہدے توں بعد وی لے کے، اوہ سارا کجھ سامان لے کے فیر میں جا رہیا اوتھے سائیڈ تے۔ اج سارا وزٹ تسی دیکھدے رہنا، بڑا مزے والا کم ہوئے گا انشاءاللہ۔ دوسرے نمبر تے تسی سارے بندیاں نے سبسکرائب کرنا، شیئر کرنا کہ اپنے دوستاں نوں، تے چینل جیہڑا میرا نا 1000 سبسکرائبر نہیں ہو رہا اے، اوہ کراؤ یار جلدی نال، ٹھیک اے؟ تے آ جاؤ فیر اج سارا جیہڑا نا ولاگ تہانوں دسیا سی نا، اج ریپیئرنگ دا کم اے، کوٹھی تے آ گئے آں۔ ایہہ کھڑکی کھولن لگے آں تے شروع کردے آں اسی ریپیئرنگ دا کم۔ تے فرید صاحب آ گئے نیں، ہیلو۔ تے ایہہ رانا شاہد صاحب، رانا شاہد آفریدی تے رانا شاہد۔ ایہہ کھڑکی ہن کھول کے شروع کر رہے آں انشاءاللہ۔ لیٹ ہو گئے کافی، ڈسکس کیتی اے، میٹنگ کر کے حساب نال فیر جیہڑا ہن کم شروع کرنا انشاءاللہ۔ ٹھیک ہو گیا، پیر ڈیا اے، ریپیئرنگ واسطے لانے نیں۔ لے کے آ رہیا باہر۔ چاہ بڑے بوٹے بڑے لائے نیں ایتھے۔ ایتھے لانا پا ایہنوں۔ گٹکا ہے؟ باہر والی سائیڈ تے ربڑ اے تے ربڑ اوسے طرح ای لگنی اے۔ ٹھیک اے، بڑے پیار دے نال کم کرنا اے، محبت دے نال۔ پلیز لے یار۔ لو جی، کم شروع کر دتا ریپیئرنگ دا۔ کڈھنے شیشے، کڈھتے رانے نیں تے فرید نے ہن۔ ایہہ دیکھو، اوہناں دی ربڑ، سارا کم بہترین طریقے نال ہوئے گا۔ ایہدا برش جیہڑا نا بریک اے، پر ہن موٹا برش پاواں گے 8 MM دا، 5 MM دا پہلے، تے فیر اوہدے وچ چھپکلی کوئی چیز اندر نہیں جائے گی۔ ٹھیک ہو گیا۔ لو جی، دوسرا پلا رانا کڈھ لیا اے، کڈھ کے لا تا، دوسرا لا رہیا۔ ٹھیک اے۔ تے مختار صاحب۔ اچھا سر، ہن دوسرا پلا اتار آئے؟ دوسرا پلا لاہ لیاندا، جالی اگے، دوسری پردہ اتے سٹیا ہویا اگے، پردے توں ایہہ ہن اسی لاہ کے جالی دی ربڑ، جیہڑا برش اے سامنے والا، اوہ وی چینج کر دینا، موٹا لا دینا اوہ وی کڈھ کے، ٹھیک اے۔ تے ایہہ کتا نہ تنگ کرے، باقی سارا لیکن ایہہ سامان دا خیال کرے۔ آ یار رانا، ایہہ دوسرا پلا، دوسرا پلا تیار کر کے فریدی نے ربڑ لگا دتی اے ایہنوں تے ایہنوں ہن لاؤن لگے پہلی کھڑکی، کیونکہ کم تسلی والا ہو رہیا، گھر دے وچ رہائش اے، آرام نال فیر سکون نال کرنا تے گند وی نہیں مارنا، باہروں باہر کم کرنا انشاءاللہ۔ تے یار کنیاں کھڑکیاں ہوندیاں نیں اج دیکھدے آں۔ تے تسی نال جڑ کے، فرید لگا بھائی، فریدی دے کم جیہڑے آ بڑے اوکھے۔ اک کھڑکی جیہڑی اے نا مکمل ہو گئی۔ صبح دے رانے نیں لگے، اک کھڑکی نوں مکمل کیتا۔ اجے ایہدی جالی لگنی، نویں جالی چینج ہونی اے ایہنوں سارے طریقے نال۔ تے ایہنوں ہن رانا جی، ہاں جی، کی کہہ؟ کر کے نیواں تے کر دئیے، ویکھو ایہدی چڑھائی۔ چڑھائی اینی، ایہنوں انج ای لا کے ویکھ کی کردی۔ تے مینوں دکھا نا اک واری، میں چیک کردا کہ ایہہ کی اے۔ باقی بوٹے ای بوٹے آ رانا ہر پاسے نا، بہت زیادہ کم گھٹ اے۔ تے جا کھڑکیاں دے نال بوٹے لگے نیں۔ رانا صاحب، کنویں کھڑکی اے؟ ہاں جی۔ تیسری کھڑکی اے؟ ہاں جی۔ اوہ باتھ روم دی ہو گئی؟ ہاں جی۔ باتھ روم دی ہو گئی اے۔ ایہہ تیسری کھڑکی رانے نے کھول لئی، کھول کے تے ایہنوں وی ہن ایہدا برش چینج کرنا سارا۔ برش چینج کر کے رانے صاحب نے، ایہہ دیکھو۔ چل انج ای کھول۔ فرید۔ انج۔ ٹھیک اے، ٹھیک اے۔ برش لگا پہلے 5 MM دا نا، اوہ وچ ای اے نال، اوہدا فائدہ کوئی نہیں۔ ہن 8 MM دا لگنا، 8 MM دا لا کے اس توں بعد ایہنوں کمپلیٹ کر دیاں گے اللہ دے حکم نال۔ تے باقی فیر ہیپی ٹو you ہو جائے گا۔ ایہہ کھڑکی، ایہہ ہے کھڑکی۔ کی سائز دی اے رانا؟ ہاں جی۔ ہے؟ ہاں۔ کی سائز جی؟ 2 فٹ بائی 7۔ کنا؟ 2 7۔ اوہ 2 فٹ دا پلا تے 2.5، 27 انچ دا وا۔ ہاں، تے میں پلا ای دسنا۔ پلا 2 فٹ توں وی وڈا اے بھائی، کی ہو گیا؟ ایہہ 54 دی اے وڈتھ۔ ہاں جی۔ پتہ نئیں کتھے ستا ای ٹریا پھردا۔ فرید صاحب، جگا ایہنوں رانے نوں، منڈ مار کھول۔ بس اتھوں توں تھلے والا کھول دو تے جے ایہنوں انج کھڑے پاواں گے۔ چلو، اللہ خیر کرے گا، ہیں؟ اور ہن ہو ای جانا کم انشاءاللہ۔ جیہڑا جی اج کنیاں ہو جان گیاں؟ چار کہ پنج؟ 675 روپے دی سائیکل کڈھائی سی، 24 دی۔ سائیکل پہلے سستیاں ہوندیاں سی، ہن مہنگیاں ہو گئیاں۔ کیوں فرید؟ بھائی صاحب، پہلے مینوں تے اک تصویر نہیں آئی، مینوں فون آیا سی۔ ہیلو جی۔ ایہہ کہ اقبال سپنا ہی جا رہیا، مینوں نہیں پتا بیچی ہے نہیں۔ میں اوہنوں پچھیا سی کہ نہیں، میں بیچی جا رہیا۔ نہیں، نہیں، اوہناں نوں نہیں میں بھیجی۔ ایہہ میں صرف کم دی بنا رہیا واں۔ اوہ اسیں کم دی یوٹیوب تے لائی دی۔ تسیں وی لائک کر دیو اقبال صاحب۔ ہاں، تے اوہناں نوں بھیجدا ہن میں ایہہ چیزاں دیاں۔ ہاں، بلکہ آ جاندے چنگا سی۔ ہاں جی۔ آہو، تے اوہنے کیہڑا کوئی پیدل آنا، گڈی نوں مارنی کک، اورے آ جانا۔ اچھا، فیر تاں صحیح سی نال ای۔ ہاں جی۔ دیکھدا نہیں، اوہنوں کہہ آ جا۔ چنگا ایہی اے۔ ایہہ دیکھو جی، ایہہ والا برش کڈھ کے 5 ایم دا چیک کر، ایہہ 5 ایم دا کڈھ کے تے 8 ایم دا لا۔ ایہہ چیک، ایہدے نال پلے ٹائٹ ہو جان گے۔ تے رنگ والا بھائی تھک کے بہہ گیا، ہن ساہ لے رہیا، چھٹی the time لگ گیا۔ ہیں؟ سامان لین گئے نیں بھائی۔ اچھا، اچھا، مال لین گئے۔ چلو، اللہ خیر کرے، ہور آ جائے گا کہ مال۔ اچھا، پینٹ لین گئے نیں۔ ٹھیک۔